السلام علیکم دوستو، پہلے دور چ کھوہ ہوندے سی پانی پین واسطے، نلکے وغیرہ نہیں ہوندے سی، کھوہ دے وچوں کڈھ کے پانی دا استعمال کیتا جاندا سی۔ تے کسے پنڈ دے وچ نا اک کھوہ سی تے اوہدے چ کتا ڈگ پیا۔ سارے پنڈ والے پریشان ہو گئے، اکٹھے ہو گئے کہ یار، ایہہ کتا ڈگ پیا تے پانی پلیت ہو گیا، کھوہ پلیت ہو گیا، تے ایہدا ہن کی کریے، کس طرح پاک ہوئے گا، کی معاملہ کرنا پئے گا؟ تے اوہناں نوں کسے نے دسیا کہ فلاں جگہ دے بزرگ نیں، پیر صاحب نیں، اوہناں کول جاؤ، کوئی نہ کوئی حل کڈھن گے اوہ۔ تے سارے پنڈ والے اکٹھے ہو کے پیر صاحب کول گئے۔ پیر صاحب ہوراں نے ساری گل سنی، اوہناں نے ساری گل سمجھائی کہ یار، تسیں اس طرح کرو، تسیں جا کے نا، کچھ دسیا کہ یار، مطلب اینے لوٹے پانی دے کڈھ دیو کھوہ چوں، یا فلاں اٹ تیکر جیہڑا ہے نا، نشانی دسی کہ اونا کھوہ خالی کرو تے اونی دیر تیکر میں آ جانا، فیر کوئی حل کرنے آں۔ اوہ واپس آ گئے تے واپس آ کے اوہناں جو پیر صاحب نے دسیا سی اوہ کیتا۔ اونی دیر تک پیر صاحب وی چلے گئے۔ پیر صاحب نے جدوں واپس جا کے ویکھیا نا، تے کتا کھوہ دے وچ ای۔ اوہناں آکھیا، "یار، تسیں بیوقوف ہو، تسیں کتا نہیں کڈھیا؟" کہندے، "جی، جو جو تسیں دسیا سی اسیں اوہ کڈھتا ہے، کتے دا تسیں ذکر ای نہیں کیتا۔" پیر صاحب نے کہیا، "یار، میری سنو گل، پاگلو، جنی دیر تیکر کتا کھوہ چوں نہیں نکلے گا تے کھوہ دی پلیتی کس طرح دور ہوئے گی؟ کھوہ کس طرح پاک ہوئے گا؟ سب توں پہلے اندروں کتا کڈھو۔" دوستو، گل ایہہ آ، جنی دیر تیکر اسیں اپنے اندروں پلیتی کڈھنا چاہندے آں نا، تے سانوں اپنے اندر دا کتا وی باہر کڈھنا پئے گا۔ اسیں کئی چیزاں ساڈے دل دے اندر ہوندیاں نیں، انا، بغض، منافقت، ایہہ ساڈے اندر دے اوہ کتے نیں جیہڑے ساڈے اندر نوں پلیت کیتا ہویا ہے جنہاں نے۔ سانوں وی ساڈے اندروں کتے کڈھن دی ضرورت ہے۔ جنی دیر تیکر ایہہ اسیں نہیں کڈھاں گے، اونی دیر تیکر ساڈا وی اندر جیہڑا نا پاک نہیں ہو سکدا، ساڈے اندر دی پلیتی نہیں نکل سکدی۔